کے کرم بن کے سونا جے آیا نہ ہوندا۔ اللہ اکبر۔ ان استدراج جملے تے غور کرنا۔ کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، کسے دا بھی دل مسکرایا نہ ہوندا، کسے دا بھی دل مسکرایا نہ ہوندا۔ پھر کی ہوندا جی حضور دا سایہ نہ ہوندا؟ سانو گناہاں دی دھوپ ساڑ دیندی، جے آقا دی رحمت دا سایہ نہ ہوندا، جے آقا دی رحمت دا سایہ